اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جھنگ ادبی رنگ یوٹیوب چینل دی وساطت نال کٹھے ہاں۔ سب توں پہلے عقیدتاً شعر بھائی جان کہ وڈی اعلیٰ شان امام دی، عظمت دشمن دے ظرف نہ چھانی۔ میری ہنج نہیں سکدی مسلم ہو کے، جو اوہدی کہیں تکلیف نہ جانی۔ اور ظلمات مدثر قیدی تے لکھے کی کی قلم نمانی۔ جیندی 22 سال دی قید مسلسل تے جیندی دکھ دے نال وہانی۔ وسیم بھائی، اس امام دے پتر دی گل کرنا چاہنا۔ پیو پتر ہک جگہ تے قید ہن۔ آخری لائن وچ میں شعر دا حوالہ دیساں کہ ڈھئیاں رج تکلیفاں پاک نقی نوں، ڈھیا سکھ وی نہ ہک پہر اچ۔ شاباش۔ رہ قائم ایمان مصیبتاں اچ، جو ہن دشمن ہار دے آر اچ۔ واہ واہ۔ اوکھا ہا زندان تے سخت سلاخاں، ہوئی موت مدثر زار اچ۔ اوہدے امن لٹی گئے جیندیاں جی، جیہڑا دفن ہے سامرے شہر اچ۔ اجمل بھائی، پہلا شعر جناب دی بارگاہ چ۔ جی جی۔ بھائی جان، کہ بھلی سنگت دی لیک کٹیندا وتیوم، بھاویں شاہ دا دل مغرور آہی۔ واہ واہ۔ شاباش۔ واہ واہ۔ لج مگر مدثر تلے لویوم، جو اوہدی نیت اچ غلط فتور آہی۔ واہ۔ شاباش۔ اور ادھ عمر دا گال کے علم ہویا، ساڈی پہنچ توں او بہوں دور آہی۔ ودا سڑنا ہجر دی اگ دے وچ، سنگ سجن دا مثل تندور آہی۔ واہ واہ۔ وسیم بھائی، کہ چنگے سجن جے نکھڑن زندگی دے، اکا ختم سواد ہو جاندن۔ شاباش۔ ٹیکاں دیون آلے چھڈ ویندن، بندے بے امداد ہو جاندن۔ واہ واہ۔ اور پھٹ ڈکھدے رہندن پھوٹیاں دے۔ واہ واہ۔ دکھ اندر آباد ہو جاندن۔ صبح شام مدثر روونا پوندا ہے، سارے سکھ برباد ہو جاندن۔ واہ واہ۔ بھائی جان، کہ میں جو مدثر واسی آں جھگیاں دا، کیویں اپڑاں تاج محل تائیں۔ شاباش۔ میں سجن دی لوڑ تے دے سگنا، کمزور وجود دی کھل تائیں۔ شاباش۔ اور پچھتاوے تائیں تاں کم نہیں آئے، جو نیموں اپڑیا میں مخمل تائیں۔ واہ واہ۔ افسوس جو جیتھوں سکھ وارے، اسے سر وڈھ چھوڑے گل تائیں۔ جذبات مدثر لجپت دے، میری سوچ فکر ونگ چھوڑے۔ اوہنوں سکھ پردیس دے راس آ گئے، میرے اودھراں ساہ ٹنگ چھوڑے۔ واہ واہ۔ اور نفرت دیاں نانگاں سک دے بت نوں انج وانگوں ڈنگ کر چھوڑے، جو میرے لگدیاں بدلے مہندیاں دے، میرے لہو وچ ہتھ رنگ کر چھوڑے۔ آخری شعر بھائی جان، کہ کر مان نہ کہیں دیاں بختاں دا، نوں جاندا ملخ دی چال اے۔ شاباش۔ کجھ سوچ کے قدم اٹھا کر، بس عزت پامال اے۔ شاباش۔ ڈٹھا ڈھیر مدثر بندیاں نوں، جی، جداں آمدا ہے وقت زوال اے۔ جی۔ اوداں بنے ہوئے ضامن زندگی دے، نہیں رہندے موڈھیاں نال اے۔ واہ، واہ، واہ۔ بہت شکریہ، بہت مہربانی۔ کیا بات۔